بسم اللہ الرحمن الرحیم انشاءاللہ۔ ہاں جس دل وچ ذکر الہی اس دل وچ نور آ جاندا ہے۔ اس کلام دا انتخاب کیویں چیک کر لگا بھلا؟ اگلا مصرع سناون تو بعد ہر ایک برا تے ہر ایک بزرگ تے ہر ایک نوجوان تے ہر ایک اپنے برخدار تے نظر رکھساں، بولیا کہ کوئی نہیں بولیا، تھکیا پیا یا سمجھ کوئی نہیں آئی، ہوں پتہ ہون لگنا ہے۔ جس دل وچ ذکر الہی اس دل وچ نور آ جاندا ہے۔ جدوں نعت نبی دی پڑھنے جدوں نعت نبی دی پڑھنے محفل نوں سرور آ جاندا ہے۔ جدوں نعت نبی دی پڑھنے محفل نوں سرور آ جاندا ہے۔ جدوں نعت نبی دی پڑھنے محفل نوں سرور آ جاندا ہے۔ میں طور دی عظمت مندا ہاں پر بکری شان مدینے دی۔ میں طور دی عظمت مندا ہاں پر بکری شان مدینے دی۔ جدوں ٹریے شہر مدینے لو جدوں ٹریے شہر مدینے لو جدوں ٹریے شہر مدینے لو ہر قدم تے نور آ جاندا ہے۔ جدوں ٹریے شہر مدینے لو ہر قدم تے نور آ جاندا ہے۔ او دا ویکھ اشارہ انگلی دا چن ٹوٹی ہو کے جڑدا ہے۔ او دا حکم ہوئے تے پتھراں نوں او دا حکم ہوئے تے پتھراں نوں بولن دا شعور آ جاندا ہے۔ او دا حکم ہوئے تے پتھراں نوں بولن دا شعور آ جاندا ہے۔ جدوں نعت نبی دی پڑھنے محفل سرور آ جاندا ہے۔ صدیق عمر عثمان علی چاراں دا رتبہ اعلیٰ ہے۔ صدیق عمر عثمان علی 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 صدیق عمر عثمان علی چاراں دا رتبہ اعلیٰ ہے۔ اصحاب دے رستے چلیے تے اصحاب دے رستے چلیے تے زندگی دا شعور آ جاندا ہے۔ جدوں نعت نبی دی پڑھنے محفل سرور اگلے دو شعر سننا خدا بنا محبت را پیار نہ۔ اسی اللہ اللہ کرنے اسی سب ولیاں نوں مننے اسی اللہ اللہ کرنے اسی سب ولیاں نوں اسی سب ولیاں نوں اسی کردے کی اللہ کی کردے کریے اللہ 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 کھول دے مولا رحمت دے کھول دے مولا رحمت دے سٹے عیب گناہ سب معاف چکر کر کرم دی بارش ہر کیتے سٹے سینے بغض تو صاف چکر محروم نہ کر سکو رحمت تو اج رحمت اپنی خاص چکر اے سچ ہے اسا مجرم ہاں تیرے بندے ہاں سب معاف چکر۔ اسی اللہ اللہ کرنے اسی سب ولیاں نوں مننے
جیڑا سچے ولی نو نہیں مندا جیڑا سچے ولی نو نہیں مندا اس دل چ فتور آ جاندا ہے جیڑا سچے ولی نو نہیں مندا اس دل چ فتور آ جاندا ہے اگر ایتھے مکی مسجد ایتھی بیٹھے ہوئے ہو سکتا ہے کہ اندے بلائے مہمان بن کے آئی بیٹھے ہو جو دھیان کسی اور پاسے ہو بھئی صبح برات نہ جانا ہے تو کپڑے کیڑے پامنے جتی کیڑی پامنی ہے میں تو گناہن بھی لیونی ہے وہ بھی کوئی لگیا ہے یعنی خیال اگر اور کسی پاسے تے مڑ تو شیر دیتا ہے تو کوئی پڑھنا جے خیال بھی تھئیں تے آ بھی تھئیں تو انشاءاللہ شیر بڑی تختی تے نشر ہوسی میں عرض کیتی ہے اسی اللہ اللہ کرنے اسی سب ولیاں نو مننے ہیں ہن میں چند سچے ولیاں دا نام لویں لگا کہ محبت اور پیار میں سنیا بڑی عقیدت دے نال ہاں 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 جدوں نات نبی دی پڑھنے آ بے دل سرور آ جاندا اے نانوت دی مدنی شیخ الہند بخاری مفتی لاہوری جیڑا نال اس قافلے ٹردا اے جیڑا نال اس قافلے ٹردا اے ہو کے مسرور آ جاندا اے جنات نبی دی پڑھنے آ محفل مسرور آ جاندا اے جس دل وچ ذکر الہی اس دل وچ نور اور مینوں اچانک ذہن وچ آیا ساڈے کچھ بزرگ بھی ہاں جنہ ایک پلیٹ فارغ اکٹھے ہو کے پیر جناب میر علی شاہ صاحب ڈیرے والی سرکار جناب لاہور علی سرکار جناب اسی طرح ملتان علی سرکار علامہ انور شاہ کشمیری جناب سید اللہ شاہ بخاری جناب غلام غوث ہزاروی جناب مفتی محمود انہیں میں ایک کام کیتا ہی سارے جناب بزرگ رل کے کیڑا محبت نہ سنیا ہے مرزا قذاب لین جدوں کردا ہے نبوت دا دعویٰ مرزا قذاب لین جدوں کردا ہے نبوت دا دعویٰ مرزائی کافر اسمبلی وچ مرزائی کافر اسمبلی وچ بن کے دستور آ جاندا اے مرزائی کافر اسمبلی وچ بن کے دستور